بسم اللہ الرحمن الرحیم ناود علی مظہر العجائب تجدہ عون اللقاف النوائب کل ہم وغم سینجلی بعلی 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 الہی اہتمام اشرا قبول فرما بانیان مجالس دی توفیقات خیرچ اسباب رزقچ مزید برکت عطا فرما اہتمام انسرام محافل و مجالس ذکر سید الشہداء ماتم داری مظلوم کربلا گریہ آہو بقاد سوا میرا اللہ بانیان دے مرحومین دی ارواح تک پہنچا مریضانوں خدایا شفا عطا فرما بے اولادانوں باب الحوائج دا صدقہ کامل الخلقت وارث عطا فرما میرا اللہ جنہوں دیتے نی سلامتی و درازی عمر عطا فرما وطن عزیز خطہ بے نظیر دی محافظت فرما سنی شیعانو اتفاق عطا فرما عزاداران حسین علیہ السلام عزاداری حسین علیہ السلام دی محافظت فرما وارث صف عزا امام العصر حجت دوران وارث بقیدہ جلدی ظہور فرما قبولیت واسطے صلوات بلند آواز اللہم بہت قابل احترام سادات عظام عزاداران امام میرے سنی شیعہ صاحبان گریہ کرنا رو لینا یا ماتم کرنا ایک ہی کیفیت دے مختلف نام اس سے کیفیت نو گریہ بھی آکھیا گیا ہے اس سے نو رونا بھی آکھیا گیا ہے اس سے کیفیت دی شدت نو ماتم آکھیا گیا یعنی ڈیڈ باڈی لاش ہی کیے انہوں دے گھر جڑے سارے محلے دار جمع نے افسردہ چہرے نال انہوں دے چہرے دی افسردگی انہوں دے دکھاں دی شرکت ہے وہ محسوس کران دینے ساڑھا بھی کوئی تعلق ہے کچھ بے کے رو رہے نے انہوں دے آنسو دس دینے کہ ادھا رشتہ زیادہ ہے یعنی جڑا بے کے افسوس کر لے ہے وہ بھی دکھ منڈان آیا لیکن ادھا تعلق تھوڑا ہے جڑا آنسو نہ رو رہے ہیں بندے سمجھ دینے ایک کوئی زیادہ لگتا ہے چکری والے بالخصوص میرے علیہ سنت بھائی تے جڑا میت والے گھر ڈیڈ باڈی دے سرانے کھلو کے پٹ دے یا ماتم کر دے بندے پٹن والے دا مذہب نہیں پوچھ دے رشتہ پوچھ دے نے کہ لگدا نے بہت شکریہ ثابت ہویا رونا گریہ کرنا ماتم کرنا اس دا تعلق مذہب نال نہیں فطرت نال جتنا ساکے اتنا سیک جتنا تعلق ہے اتنا اظہار بندے سمجھ دینے کہ صرف شیعہ روندے پٹ دینے نہیں جس گھر جنازہ ہے اس گھر ماتم ہے پورا چکری کٹھا ہے بچے دی لاش ہے یہ اللہ نہ کرے ایساڑیاں پردے دار جس لے جاندیاں نے فوتگی والے گھر انہوں دوروں پتہ لگ جاندہ ہے ماں کیڑی ہے تے بہن کیڑی انہوں دا سندلہ موت دا انہوں دے وال کھلے انہوں دا ماتم دست ہے ایک کوئی چوکھی لگ دی جنازہ اٹھ دے جلے منجی چاہ کے گلی و گلی جنازے کا آواز سے جان دے پچھے ایک کا دوندہ ہے او مار گئے اسی مار گئے او پٹ دے دو بندے اس پاس سہارت دیں دیں دو اس پاس جڑے اجنبی بندے آئے ہوندے نے او دا پٹن وے کے پوچھ دے نے کہ لگدا نے تو ثابت ہویا ماتم گریہ مذہب دا نہیں رشتہ داری دا احساس دا جتنا تعلق ہے اتنا اظہار ہے اگو پھر غلط علام ہو گیا ملہ دو نمبری کر دی تھی معاشرے ساڑھے وچ فرقہ پا دیتا کہ نہ جی آپ ہی مارے امام حسین علیہ السلام نو آپ ہی رو پٹ کے شیعہ گناہ بخشوائی پھر دیں میں گزارش کراں کہ قاتل حسین کونے اے ممبر دا جھگڑا ہے 1400 سال تو مناظرے ہوندے آ رہے نے بندے اجے بھی پوچھ دے نے شک بندے نے اجے بھی اجی آپ ہی مارے آنے ان آپ گناہ پہ بخشوان دیں
یہ مطلب ہے ملا ایک گل تے تم ہی من گیا نا، رون پٹن نال گناہ وددے نہیں بخشویندے نے۔ تے رہی گل امام حسین علیہ السلام دا قاتل کون ہے، مناظرین دا میرا ملک متحمل ہی نہیں رہا، ہوں تے جتھے لگ گیا پیڈا لگ گیا، اگے بندے گل سن دیاں سوچ کے فیصلہ کر دیاں سچ کیڑا تے جھوٹ کیڑا۔ اے ویڈیو کیمرہ لگ گیا، آؤ ایدے کل پوچھنے ہیں امام حسین دا قاتل کون۔ سوشل میڈیا ہے انہوں کو نہیں پتا میں سننی ہے یا شیئر، آؤ الیکٹرونک میڈیا کو پوچھنے ہیں قاتل حسین، منٹ 5 لگن گے ایتھے چکری اے ہن فیصلہ ہوں دا قاتل حسین کون۔ ینگ جنریشن بیٹھی ہے، پڑھے لکھے سینسیبل نوجوان بیٹھے نے، بالخصوص اہل سنت بھائی، ویڈیو کیمرے نے آکھنے ہیں فوکس کر ساڑھے چہرے تے، دووے پالٹیاں کھلو جانے ممبر تے، ایک پاسے توں کھلو ایک پاسے اسی کھلونے ہیں، انہوں نے ساڑھے چہریاں دی مووی بنائے، تم امام حسین دے قاتلاں تے لعنت کر، اسی بھی کرنے ہیں، ویکھنے ہیں بیڑا کیڑا پوندا ہے مطمئن کیڑا منٹ 5 لگا، ایک 5 منٹ فیصلہ ہو جائے۔ ہاں اے میں ممبر تے اعلان کر رہے ہیں، پڑھے لکھے صاحبان مجلس وچ بیٹھے نے، اور میں بھی ایک ذمہ دار قوم دا ذمہ دار خطاب، چھوڑ نہیں میں میچور ہوں، میں ذمہ داری نال کر رہا ہوں۔ اے گل یاد رکھیں جس لئے ممبر تے کھلو کہ امام حسین دے قاتلاں تے لعنت کرنی ہے نا، پھر پابندی شبندی ساڑھے تے کو نہیں ہونی، قاتل حسین نو 7 پیڑیاں اتو لعنت شروع کریے یا 7 پیڑیاں تھلے ہونا، ہاں پھر لعنت اس تک پہنچ جائے گی۔ تے لعنت ہو پڑھی لکھی شاید جنہوں نہ ولدیت دسن دی لوڑے، نہ قوم نہ قبیلہ، 7 پشتہ میں جو کوئی چھپے ہے، تے لعنت 7 وڑے مار کے ٹھا جالا۔ پلیز اسی کٹھیاں رہنا ہے، ملم پروری تو باہر آؤ، اپنے معاشرے نو امن بناؤ، اپنا محلہ، اپنی سوسائٹی، اپنا شہر، اپنا ملک۔ ملہ تے کرائے تے آئے، وہ دا بہترین سلوشن ہے، تراوی شیعہ کوئی نہیں، ماتم سنیاں کوئی نہیں، کٹھے رانا۔ نام ماتمیہ کلوں تراوی آلے مارے ہیں مکنے نے، نہ تراویہ کلوں مارے ہیں ماتمی مکنے نے۔ ہندوان نال بھی تو گزارے سی کر لینے، بے نماز پتر ہے ادھے نال تے ٹھیک ٹھاک ہے۔ بھئی پلیز تھوڑی جی شدت ختم کرو، اپنے اندر تھوڑی جی نرمی پیدا کرو۔ ادھا سلوشن ہے کہ تراوی آلا ماتم آلے نہ چھڑے، ماتم آلا تراوی آلے نہ چھڑے، تراوی گناہ بدعت حرام ہے، ادھا جانے تو ادھا خدا جانے، ماتم گناہ حرام ہے، او جانے تو ادھا خدا جانے۔ ایک دوجہ دی ذمہ داری اپنے گل نہ پڑھتا، تراوی اسی نہیں پڑھنی، ماتم تو اسی نہیں کرنا، تواڈی اپنی قبر ساڈی اپنی قبر۔ ویسے آپس وچ بیٹھے ہیں، اسی پڑھیاں کدے نہیں، اسی ڈکیاں بھی تے کدے نہیں، چلو اسی نہیں پڑھ دے، آج تک اسیم کوئی ایف آئی آر دی تھی۔ 1400 سالہ شیعت تاریخ ہے، میں چیلنج کر رہے ہیں، کوئی بندہ کھڑا ہو کے ثابت کرے فلاں سن فلاں شہر ہے متعلقہ تھانے چنہ ساڑھے تے ایف آئی آر دیتی سی پچھلے رمضان وچ، ایس ایچ او صاحب انہاں پچھلے روزیں 8 پڑھیاں جے، انہاں وچ 21 شروع کیتی ہیں۔ ساڑھی بلا لو، ساری رات پڑھو، تو آڈی عبادت ہے اللہ نصیب کرے۔ ایک ایڑا اسلام ہے میں نہیں پڑھنی ہے تو میں ڈانگ لے کے کھلو جاؤں، بلکہ میں چاند جی قسم خدا دی تو اسی پھر ذمہ دار ایک بندے ہو گورنمنٹ دے، میں تقریباً سارے صوبے پڑھے، میں ہر صوبے جا کے آفر کیتی ہے کہ جتھے جتھے شیعہ نے اتھے ساڑی ذاکران دی واقفیت، اسی سنی شیعہ بھائیاں، تسی تراویاں پڑھ دیو تو آڈی عبادت ہے، اگر تو ان کو سیکورٹی ایشو ہے، اسی ماتمی ویلے ہونے ہیں روزیاں میں، من فون کر لو، میں اس علاقے دی مسجد دی 2-4 ماتمی سیکورٹس کھلوا دیاں، تسی اندر پڑھو، پڑھنی اسی کو نہیں، سیکورٹی اسی دے دیاں، تسی گھنٹے دی جائے 4 گھنٹے پڑھو۔ اسلام تے ہے نا یار، امت تے ہے، فرقہ وریت کی کرنی ہے، تو آڈی عبادت نصیب ہوئے۔ اسی جناب کباروں دیش گرد آیا برود آڑا، اسی دو ہی گھر تے درود آڑے رہ گیا، کوئی برود آڑا ہے اسی ڈکا گیا، پہلے ماتمی مرے گا پھر تراوی آڑا۔
تو مہربانی کرو اتنی فلیکسیبلٹی تسی بھی پیدا کر لو، تھوڑی جی شدت کام کرو، تھوڑا جا پیار ساڑے نال کرو. ساڑے ماتمی جلوسوں نو سیکیورٹی نہ دیو، ڈکو تے نہیں نا. ماتم بدت ہے جی ڈانگل ہے اچھی نہیں تو لنگن دینے تسی. ہاتھ میرا سینہ میرا سٹ ایتھے درد تین کیڑی گل نہیں. آؤ پہلے سمجھو ماتم ہے کیا. میں انہیں اپنے موضوع نو چھوڑ کے انہیں راتیں ایسی ہی رہ گئی انہیں کوئی لمبا فضائل نہ پڑھیا جائے، اور راتیں میں دائیں مارے پہ دس دینے کوئی گھنٹہ 1.5 گھنٹہ تو پڑھ گئے. وہ میں ہی پیانا ایس مجلس سے میں کدی ٹائم ہی کو نہیں ویکھے. آخری وارہ ہوندہ ہے کہ میرا خیال تسی بھی دے بعد کو نہیں سن دے. میں بالکل مناسب ہی آج. آؤ اسی ماتم چھوڑ دینے. اگر جناب نو کوئی ایشو ہے ماتم دا تو ساڑھے کو چھڑا لو دلیل نال، ڈانگ نال نہیں. جڑا گڑ کھا کے میں انہوں زہر تے نہیں دی دے. اسی جے توڑ نال پیار کرنے ہیں. پہلے میں دسو ماتم ہے کیا. ماتم دی تعریف کی ہے، ماتم دی ڈیفینیشن کی ہے. ماتم کس نو آکھیا گیا. میں عام فہم بچے بیٹھے نہیں انہوں سمجھان واسطے اگر ماتم دی جملے تعریف کران تے ماتم اس نو آدھے نے جڑا کسی کے عشق میں، کسی کی محبت میں اپنا نقصان کرنا. بہت شکریہ. یعنی اسی ماتم کرنے عشق حسین محبت تے ماتم کسے دے سینے تے چپیڑ مارنا ماتم نہیں. اپنا نقصان، کسے دی کنڈ تے زنجیر مارنا ماتم نہیں. اپنی کنڈ کمزنی اپنے سر پہ. یہی تعریف ہے نا. کسی کے عشق میں، کسی کی محبت میں اپنا نقصان کرنا. او تڑی مار کے خون کڑیا ہے، بلیڈ مار کے کڑیا ہے، چھری مار کے کڑیا ہے، زنجیر مار کے کڑیا ہے. ایک ماتم دے درجے نے. اے بھی ماتم ہے، اے بھی ماتم ہے، اے بھی ماتم. عشق حسین ہے. میری بات بھی سمجھ آ رہی صاحب؟ یعنی کسی کے عشق میں، کسی معصوم ہستی کے عشق میں اپنا نقصان کرنا ادھا نام ماتم. اگو پھر ہر بندہ اپنے فیلڈ دا ماسٹر ہوندہ ہے. مستری جدن بھی 2 نمبری کرنی ہے کندہ بنان وچ ہی کرنی ہے، تے ملہ جدن 2 نمبری کرنی ہے دین وچ. اگو ملہ دی 2 نمبری ویک. امام حسین شہید ہو گئے نے، شہید زندہ ہوندہ ہے، توڑا چھریاں مار کے خون کڑ کے کربلا لوں کیڑا فرق. چوکھا خون ہے بلڈ بینک کچھ دیو، کسی دی جان بچے چھریاں مار مار کے ککھ نہیں چھڑ دے. او تے شہید ہو گئے، زندہ ہو گئے. زندہ دی یادی کدی خون بایا لے یا من کے اٹھنا یا منا کے اٹھنا. قبر تنہائی یا زد لے کے نہ اٹھیں. اگر زندہ دی یاد اچھ خون بہانا بدت ہے، رکھم اللہ سر سے قرآن ایک خواجہ ویس کرنی وٹے نال ماتم کر کے زندہ نبی دی یاد اچھ خون کڑے ہے یا مردہ نبی دی یاد اچھ خون کڑے کی دی یاد اچھ خون. بہت شکریہ، بہت شکریہ. ہاں اس بھی تے ماتم ہی کیتا ہے نا. کسی کے عشق میں اپنا نقصان وٹے مار کے بتی دن ہوندہ ہی بتی جے. خواجہ ویس کرنی جان دے وہ عاشق مصطفیٰ ہاں صحابی مصطفیٰ نال دیدار مصطفیٰ نصیب نہیں، عشق ہو گئے. میں دیم جی ایک جملہ کھاں بھائی فرخ عباس کسے دی امانت ہے پلیز وصول کرو. ادھا مطلب عاشقانو عشق ہو جاندہ ہے، محبوب دا دیدار ضروری نہیں ہوندہ، لیکن شرط محبوب ہوئے کوئی محمد چاہے پردہ غیبت ہی چی کیوں نہ آئے ہائے ہائے ہوئے کوئی محمد. اولو نہ محمد، اوسطو نہ محمد، آخرو نہ محمد، کلو نہ محمد. گئے نے 3-4 واری مدینہ شریف کرن تو گئے نے. اچھا ماں دے بڑے فرما بردار نے. اے جڑے عاشق ہوندے جے نا والدین دے بڑے فرما بردار ہوندے. تسی جڑے سمجھدے پہ وہ نہیں. عشق حقیقی تے جڑے فائز ہوندے.
मां अम्मा मैं जियारत करनी अपने सरकार की, उन्होंने गल्लां बड़ी इश्क हो गया। मां क्या जा फिर जल्दी आ जाई। अच्छा मां जाऊँगा। एक बारी दूजी बारी और राण मां का हुक्म नहीं देंदा, बाण इश्क मुहम्मद नहीं देंदा। तीजी बारी जिले वापस आए तो चेहरा लथया। मां पूछो कि होए? उस आख्या अम्मा तुम्हें बादशाही करनी है। होंदे ही कोई नहीं, अगू तू आख्या लाजमी आ जानी, मैंने को 4-5 दिन इजाजत दे, हफ्ता डेढ़ रवांगा, आ ही जाना ने ना। अम्मा लगता है 3 वार हो गई ने, मेरे नसीबा च जियारत सरकार की कोई नहीं। उस आख्या अम्मा अज विचली गल दस, मदीने चोखा रहन क्यों नहीं देंदी? गल्लां सारियां किताबां च नहीं जिउंदियां, कुछ फकीरां कोल भी होंदियां। ये गल्लां नहीं मिलणगियां किताबां च। अम्मा गल के तो मैंने मदीने चोखा रहन क्यों नहीं देंदी? बुढ़ी दी मां ही फिर ख्वाजा वैस करनी दी मां किस मंजिल ते होएगी? उस आख्या मेरा पुत्र ना रहना ही ते ना मेरा हुक्म है। अम्मा वजह की? उस आख्या मैनू पता लग्या है जेड़ा चोखा उत्थे रहिंदा है बेदीद हो जाता है। हाय हाय हाय, मैं कोई जुमला आख्या भाई, ज़र्फ छोटा होंदा है ना, मासूम दा कुर्ब बर्दाश्त करना बहुत औखा है। क्यों हुक्म है तुहाडे ज़ाहिरा वास्ते 3 दिन करबला जाओ या 7 दिन, इससे ज़्यादा ना स्टे करो। कदी सोचे जिंदगी दी सिख इमाम हुसैन बुलान 3 दिन फरमा निकल वापस, 7वें दिन फरमा टुर जा, भरिया प्याला लै जा, रोड़ ना जाई। बखुदा कोई डाक आ रही है, मैं पढ़ रहा, पहले दिन जरी च जाते हो कैफियत हो रही, दूजे दिन तीजे दिन सजे खबे शॉपिंग वेखण लग पवी, चौथे दिन वो इमाम की जरी पे जाते। हुण पता लगे मासूम का कुर्ब केडा औखा है। फिर सलमान अबूज़र जे बंदे होण ना, फिर जेडे दहलीज तू सिर भी ना चाहन, ये जनाब हो दीदार मुस्तफा कोई नहीं, इश्क मुस्तफा। बंदे किसे दसिया वो ख्वाजा जी का तू आशिक है, उनका दंद मुबारक शहीद हो गए। ये भेड़ बकरियां पिचराते ने, वट्टा चाया मारन लग पे। वो जरा दसन गया है वो कंबल लग पिया, जरा वट्टे मारदा मुतमईन है। उन्हें आख्या बाबा जी खलो जो। हो सके की होए? उस पूछते लो उन्होंने इको ही दंद शहीद हो जाए। उस आख्या तो केड़ा शहीद होए ने? उस आख्या ये मन भी कोई नहीं पता। उस आख्या फिर पिछा हट, ये मन भी कोई नहीं पता। 32 दे 32 दंद त्रोड़े ने ख्वाजा वैस करनी। मेरा सुन्नी भाई मैं गलत हाँ, मैंने मिंबर तो उतार दे। वही आनी चाहिए खुदा दी। मेरा महबूब ए बिदत पिया करदा है, मेरिया नेमतां वट्टियां नाल मार के जाया पिया करदा है। मैं इस काम को नापसंद करना, जिंदा दी याद विच खून नहीं बहाईदा। वही क्यों नहीं आई? बोझ बन जाएगा मेरा सवाल तेरे ज़मीर पे। मजलस इमाम बागा चो बाहर निकले, फिर मजलस इत्थे मुक जे। मजलस 2-3 दिहाड़े ते गल्लां होण ना, मजलस दी इत्थे मुक गई है कोई मजलिस। कल तेरी बैठक की, तेरी महफल, तेरे डेरे ते, तेरी दुकान ते गल्लां होण। ए राती जाकर के पड़ गया, फिर मजलिस है। अल्लाह अकबर। खुदा मना नहीं किया। क्या नबी पाक इल्म गैब नहीं रखते? जिन्होंने का ईमान है बोलो। नबी नहीं पता करन बाबा के प्या करता है? बड़िया बड़िया स्पीडा वाले बंदे आन, सरकार किसी दौड़े जाओ दौड़ा, 5वां हथ ना मारे जाके फड़ ले। क्यों नहीं नबी किसी बंदे ने टोरिया? अगली कल मैं विखा देना, तेरिया किताबों च लिखी है नबी पाक मिंबर मदीना ते खड़े हो गए, मस्जिद नबी भरी है। या रसूलल्लाह क्या बने? फरमाया पीछे हटो, मुझे रास्ता दो। अद्धे सहाबी अंजा पे, या रसूलल्लाह कौन आ रहा जे? फरमाया आ कोई नहीं रहा, मुझ मोहम्मद को करन से खुशबुए जन्नत आ रही है। खुशबुए जन्नत आ रही। तू पिया ने जिंदा दिया। जिंदा मुस्तफा दे इश्क च खून बहाना जायज़ है, ते जिंदा नवासा मुस्तफा दे इश्क च खून बहाना बिदत हो गया। जिन्हों नबी प्यादा हुसैन मिन्नी। साड़ी अज़ादारी शुरू हो गई, साड़ी मातमदारी शुरू हो गई।
تو نہ کری ماتم، نہ دینی جبر ہے نہ فقہ جعفری جبر ہے. کدی میرا مقصد نہیں کہ تو ماتمی بنے. ہاں میں خود ماتمیاں ڈیفینڈ کرنا میری ڈیوٹی ہے. اس سے کم دیتے تنخواہ رسول دا پتر سن دے رہے. دفاع کرنا اپنے عقائدوں پروف کرنا ہے میری ڈیوٹی. تو پلیز اگر تیرا نہیں دل کدی نہ کریں، خدا نہ کرے تیرے گھر بے لاٹھی آواز آ جائے نا، پھر بندے نے میں خود ویکھیا بندہ ساری زندگی یا علی دی قسم اس مخالفت کی تھی میرے علاقے دائی. پٹنا گناہ ہے، رونا گناہ ہے. اینج موٹر سائیکل تے نکلیا پتر، ایکسیڈنٹ ہویا، 10 منٹ بعد باڈی آ گئی، کھنڈی اوتھے اینک اوتھے پٹدا ہی میں مر گیا. بندیاں ہاتھ پڑے جی ہوں صبر کرو، رضا رب دیئے. وہ آدھا چھڑ دیو بندیوں، میں مر جاؤں گا، ادھا علاج ہی پٹن گا. تیرا موٹر سائیکل تو ڈگ کے مرے تے پٹنا جائز ہے. رسول دے ویڑے 72 جنازہ ایک دن وچ پڑے. کی جواب دیں گا کل؟ تیرا چوکھا پیارا ہی اجید آج جھولا ہونا ہے. کیوں جھولا کر دینے شیعہ؟ مقتول نشانیاں سنبھال کے رکھ دینے، قاتلان دا دل ہوندہ نشانیاں مٹ جان. اسی اس واسطے جھولا لے کے باہر آوانگے. کوئی تے باز امیر پوچھے گا نا جھولے کی دے ہے یہ پنگوڑا شیعہ کی کر دینے. کدی تے تو سوچے گا نا، کدی تے کوئی دسے گا نا او مسلمان آن جنہ سیدان دے جھولے آلے بھی نہ چھڑے، پنگوڑے آلے بھی نہ چھڑے. نشانیاں سنبھالیاں نے، کدی آئے گا ساڈا وارث بھی آئے گا، ضرور آئے گا. سب تو چھوٹا ہے، سب تو بڑا باب الحوائج حسین بادشاہ دی فوج دا مضبوط سپاہی. تو ان پتہ کربلا 61 ہجری تو پہلے پہلے جتنی جنگاں ہوئیاں نے اتھے ہاشمی فرنٹ لڑتے لڑے نے، یاروں انصار پیچھے. تو جتنی جنگاں نے پڑھ لو، ہاشمی سید فرنٹ لین، یاروں انصار بعد اچھ. واحد کربلا دی جنگے جتھے امام حسین نقشے بدل لیتے، یاروں انصار پہلے بھیج رہے ہیں. اور تو چل رہا، حبیب تو ٹر جا، سعید ٹر جا، زہیر تو جا، عباس حالے نہیں، علی اکبر حالے نہیں. کبھی سوچے ایسا کیوں امام حسین علیہ السلام کیتے ہیں؟ کیا ہے تدبر حسینیت؟ جان دے نے کربلا 10 محرم تو پہلے پہلے جتنی جنگاں ہوئیاں نے انہاں چ مرنا اوکھا، زندہ رانا سوکھا. میں کیا پڑھے ہیں؟ ایک دفعہ پھر سمجھو، کربلا 10 محرم 61 ہجری دی جنگ تو پہلے پہلے جتنی جنگوں ہوئیاں نے قتل ہونا مرنا مشکل، زندہ رہنا آسان. واحد کربلا دی جنگے جتھے زندہ رہنا اوکھا ہے، مرنا سوکھا ہے. 97 گھنٹے دی پیاس، 12 تو 14 گھنٹے دا روزہ میرے ملک کی گھڑیاں وے کے ٹائم کر لی دا، پھر ہی پتہ ہوندہ چلو 7 ساڑھے 7 کھل جانا. 3 دن دا روزہ، چھوٹے چھوٹے بچے ہوں جیڑا سارے اوکھا رہے. اسے واسطے فرمایا حبیب جا تو چاہ. علی قاسم ملے نہیں میرا پتر نا، حبیب تو چلا جا، جان تو جا جا. آج شہزادے دا جھولا ہے، میری اوقات نہیں. میں اپنے بادشاہ حسین علیہ السلام دی بارگاہ چرز کرنا چاہنا، مولا ٹھیک ہے اتھے زندہ رہنا اوکھا ہے مرنا سوکھا ہے. جڑے یاروں انصار نے پہلے بھیج دیتے، جدن ہاشمیاں دیواری آئی ہے پہلے علی اصغر کیوں نہیں ٹوریا؟ اتنے بہت چھوٹا ہے، چھوٹے ہوں تو پیاس بھی چوکی لگ دی. تو ان پتہ ہے شہزادے پاک دی قربانی سیکنڈ لاسٹ ہے، یعنی امام حسین علیہ السلام دی شہادت تو پہلے آخری شہید جناب علی اصغر نے، او دے بعد مظلوم خود شہید ہو. مولا پھر پہلے علی اصغر نے بھیج دیو نا، 6 مہینے دا بچہ نہیں جڑا سارے اوکھا رہے. مالی السبتین کتاب والا لکھ دے کہ 10 محرم دی دوپہر نو سادات دے خیمے پیاس دی اے حالت آئی جنہ بچیاں دے منہ کھل گئے نے او بند نہ ہوندے. قسم با خدا میں پڑھے ہے تے جنہ بچیاں دے منہ کھل گئے نے او بند نہیں ہوندے، جنہ دے بند نے کھل گئے. ہر لمحہ او کھاندہ رہے ہیں میرا مولا
علی اصغر نو پہلے بھیج دیو نا۔ فرمایا تو نہیں جاندا، ہر جرنیل اپنا مضبوط ہتھیار آخر تے رکھ دے، علی اصغر میرے مشن دا مضبوط ہتھیار ہے۔ انہاں تے 13 ضربہ مار کے بھی آکھیا باغی ہے۔ اس میرے پتر کربلا تو شام تک دسنا ہے، لوگوں جنگ نہیں ہوئی، ظلم ہویا ہے۔ اور آج دی مکان بی بی پاک ام رباب صلوات اللہ علیہ دی ہے۔ اس شہزادی دی اگر جوڑی حسین دے مشن اچنا ہوں دی، اس سیاسی جنگ بن جانی ہے۔ اے واحد جوڑی بہن بھرا دی ہے، معصومہ رسیاں پا کے علی اصغر نوکے سے نانتے، چھتیاں شہریں ٹور کے دسے، جنگ نہیں ہوئی، ظلم ہویا۔ آفرین ہے، آفرین ہے بھائی، آفرین ہے بھائی۔ ہاں جیڑی بسی چلائے جاندے نے، پتھر مارو ساڑھے باغی نے، باغی نے، باغی نے، مسلمان وٹے مار دے نے۔ عیسائیاں دا محلہ ہے، شاید بالا باک اس دا نام، انہاں مسلمان سپاہیاں کہہ دیا ہو وٹے مارو، اے ساڑھے باغی نے، پیسے لے لو۔ گرجے جو پادری نکلا، ایک منٹ رکو، عیسیٰ دا واسطہ جی، میں نے ویکھن دیو مارن والے کون نے، مرین والے کون۔ اے پادری بار ہے کہ کون ہو مسلمان ہے، مروانا کنوں مسلمانوں نو، اے کون نے، ساڑھے باغی نے۔ کی ہویا، جنگ ہوئی ہے، کتھے گئے نے، مارا ہے انہوں نے سار لے ہیں، مستوروں نے قید کر لیا، کتھے نہیں سار، اے ویکھو اے ویکھو اے ویکھو، 80 سال دا، کوئی 90 سال دا، کوئی چٹی داڑی، سفید ریش، ٹردہ ٹردہ 18 سالاں دا، ایتھے کھلو کے دے شالا، اے دی ماں تے مر گئی ہوئے نا۔ پچھلے مامل تو آواز ہے، کتھے موئیاں، ایدے قاتلہ نال سفر پہ کرنے۔ ہو سکتا ہے جنگ ویدہ ٹردہ نوخیز رکیا اس ویلے جس لئے شہزادے دی سار دی سانگ آئی ہے، جیدہ ہونے جھولا آئے گا۔ اس شہزادے دی سانگ تلے آکے غیر مسلم عیسائی کریسین ہے، ان پتہ ہی نہیں اسلام کربلا کون مسلمان کون حسین کون یزید۔ علی اصغر دی سانگ تلے آکے دے اور اے کون ہے؟ ہو سکے انہوں نے ہو سکے تو پہ نے جنگ ہوئی ہے، اے بھی فوجی ہے، نہیں تیری ہائے نکلے نا، آنسوہ نال نکلے نا، اے بھی فوجی ہو سکے، بکواس کرنا ہے، جھوٹ بولنا ہے، اے تجھے بولیاں نہیں بول سکتا، اے تجھے ٹر نہیں سکتا۔ اے جنگ میدانی چکی میں آیا، لگتا ہے جنگ نہیں ظلم ہے۔ یہ جا بچہ تے میدان لگتا ہے گھر جا کے مارے، یا بہن دے ہتھاں تو یا ماں دی جھولی چو، ایتھے پھر ڈگے علی اصغر شہنشاہ دی سانگ تلے بیٹھے، توسل کیتا سی، اے مریم و عیسیٰ دا اللہ، کاش ایس بچے دا کوئی وارث لبدا، او سچی گل دسدا، ایدہ جرم کیے، اس توسل عیسیٰ نال کیتے ہیں، نبیاں دیاں گلنا سنن والا خاندان، 4 سالان دی معصوم آگے ودیے، فرمایا پھپھی اگے تواڈے بھراواں دا پوچھ دیان، ہن میرے دی واری۔ اما آنکھوں تے میں دساں ایدہ کے جرم ہے، آواز تھوڑا زیادہ کریں، میں دساں فرمایا بچا متے نانے دا دین بچ لاوی۔ باب الحوائے دی معصومہ پاک بہن ٹردی ٹردی اتھے آئیے، ان میرا لوے اے سانگے پادری آنج بیٹھے، اے سجے مونڈے نال۔ فرمایا عبد خدا کوئی پوچھنیاں میرے کو پوچھ، صرف میرے الوے کھڑا نہیں، میرے سر تے چادر کوئی نہیں، یہ لے آکھے نا میں وڈی پردے دار ہاں، ہو سے لیا دا ہون پاک ہویا ہے، جنگ نہیں ظلم ہے۔ میرا اللہ جنہ دی 4 سالان دی ایڈی پردے دار ہے، انہ دیاں وڈیاں کیڈیاں پر اے گریہ ہے، آخر تک گریہ ہوئے تیرا، میں سمجھنا تو تھکے ہیں دن دا، اللہ تیریاں دہیاں دی عزتہ ہوں، بیٹیاں دیاں زندگیاں ہوں۔ اکھاں گے ہاتھ رکھ لیا پادری، فرمائے شریف زادیاں لہجیاں تو پہچانیاں جاندی، کدی نہ میں ویکھا ہوتے ہیں۔ فرمائے ہون پوچھ، میں پوچھنا چاہنا ہے کون ہے، ادھا نا کیے، ادھا جرم کیے، کتھوں دے وس دے ہو؟ فرمائے نا ادھا علی اصغر ہے، اے میرا بھیرا ہے، اے میرے حصے دے، قسم چوال ہے، نا میں جے راج کے چایا ہے، نہ میں کھڑایا ہی۔ فرمائے دا جرم کیے، فرمائے دا محرم تپتی دو پار، 2 دریاواں دے ادھ وشکار، 9 لکھاں تو ایک گھٹ پانی دا، آدھے پانی منگنا جرم ہے؟ فرمائے اس پانی منگے ہے، اللہ اکبر۔ فرمایا تے کتھوں دے وس دے ہو؟ مدینہ محمد دا، بابے دا کے نام ہے؟ فرمایا حسین، آدھے آخری گل،
اس تو تے میں گل نہیں کرنی، میری مجبوری کدی نہ بولدا، اکھا میریاں بند نے تے ہاتھ نے۔ اے پاک شہزادی پوچھنا چاہنا جے مدینے دے رہن والے ہو، بابے دا نام حسین ہے، بابے دی ماں دا کے نام ہے؟ فرمایا نہ بھول جڑی مبہلہ چ گئی آئی او سے زہرا دی میں پوتری او باغی نہیں، محمد دا پتر مارے آ گیا۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، اللہ مان، میں صدقے ہوں۔ اے واحد بہن بھیرا دی جوڑی ہے، بہن رسیاں پا کے شہزادے نوکے سنان تے ہر باز ضمیر دا ضمیر جھنجوڑ کے دسے ہے، ساڑھے الویخ جنگ نہیں ہوئی، ظلم ہویا۔ منگیا پانی ملے آتی، کتنا لمبا پڑھاں گا میں، بشرو تسی بھی تھک جاؤ گے، میں آخری حصے دا ایک بیان کراں۔ تسی بھی دن دے تھکے ہو، کوئی من تھوڑے تھے جبر نہیں، تسی جتنے آئے ہو بیٹھ گئے ہو، بڑی بات ہے، اپنیاں پھوڑیاں اتنا کوئی نہیں بھالا یار، توڑا شکریہ، توڑے احسان، میری طرف کوئی جبر نہیں، رون آوے سو بسم اللہ، نہیں تے میری پڑھائی چ کمی ہوئے گی، تیرے خلوص تے کوئی کمی نہیں نا، بی بی پاک خیرات عطا کرنگے۔ آج بھی وہ مقام کربلا دے زوار کسرت نال بیٹھے ہو، موجود ہے جتھے مظلوم کربلا پسرے سعد نال ملاقات کی۔ فرمایا پسرے سعد توڑی نظرانچ میں توڑا دشمن ہے نا، میں مجرم ہوں، ہاں فرمایا بچے دا تے قصور کوئی نہیں، کیا آکھنا چاہنے ہیں؟ فرمایا انہوں پانی دے دے۔ بڑے بے غیرت نے شاد کرنا، یعنی جنہ بادشاہ حسین علیہ السلام دے ورسی دے، یہ کتنے بے غیرت ہیں، جیڑا ہے رسول اللہ پتر شریف ہے اوڈے شاطر و بدماش، کتے دا بچہ دے اچھا ہونے ادھے بہانے پینا ہی، تسی کریم دے کرم دی حد ویکھو۔ فرمایا چل پسرے ساتھ، اے لے میرا پتر لے جا، پیوا کے لے جا۔ امام حسین علیہ السلام انہاں دے توبہ دے دروازے پہ بند کر دیا، کل نوے نہ کھن جی پھر سانو دیندہ تسی پیا لیا بنا جا۔ فرمایا جا میرا پتر لے جا، پیوا کے لے۔ اتنے حرامی نو آیا گیا کچھ نہیں، آدھے نہیں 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 اسی کیڑا بچیاں نال جان کرنی، ہاں منگے تے سی دے دینے۔ اس نو پاکے نہ 6 مہینے دا بول دا، نہ اس منگنا، نہ اسی دینا، اسی سچے دے سچے، کیفیت دا نام صاحب ہے۔ میرے دین جی رونگٹے کھڑے ہو رہے، جیسے لکھنے اے منگے تے میں دیاں گا۔ پیو نے پتر نال جڑی سوالیاں نظر نال ویکھے نا، اینج ویکھ کیا دینے لے میرا پتر گل تیرے تے آپ ہی آؤں، میرا پتر منگنا ہے، تڑپ کیا دے بابا پھراوان دے قاتلہ کولو منگنا ہوندی تے موت ہے، لیکن بابا تیرا دین بچ دے تے میں منگنا تے بابا پھر میں انج منگاں گا نا جی میں اماں زہرا حق منگیا، بابا میں منگنا پھرا دے قاتل کو منگنا موت ہے، تیرے دین دی خاطر بابا میں منگنا، ہاں اگر میں منگنا ہے تے میں زمین تے رکھ لیں۔ کیوں اصغر؟ فرمایا بابا یہ وہ نسل ہے جنہ تیرے نانے نو جادوگارہ کیا ہے، انہاں کیا جادو کر دے پتھراں تے، یہ دے ہتھاں تے پتھر بول دے، اگر میں ایتھے بولیا نہیں نہ ہتھاں دا سرے یہ بھی جادوگار۔ بابا میں لٹا دے، بابا میں منگا کا پانی، 3 واری شبیر انگارے ویکھے نے، تپ دے انگارے نے کربلا دے، 3 واری پتر دا منہ ویکھے، فرمایا او گرم ہے تو نرم ہے، فرمایا بابا لٹا ادھا سیک تھوڑا ہی ادھیاں گلان دا سیک چوکھائی، بابا لٹا ایک باری میں پانی منگا بابا، مظلوم کربلا پھر پتر نو لٹایا ہے، کدی نہ شالا تین 6 مہینے دا پتر تپتے روڈ تے لٹا ہلا، جی رونا پٹنا آئی ہیں جی نہ تماشا لایا ایتھے بیچا، اگر تیرے اندر انسانیت اولاد دا درد ہے تیری اتھر بار کیوں نہیں آمدی؟ امام حسین پتر نو ریت دی انگاریاں تے لٹا دیتا، انگارے نے کربلا ریت کی تاثیر جلدی گرم ہوندی جلدی ٹھنڈی ہوندی، تھلان دی دوپہر اوکھی رات سوکھی، ریت جلدی گرم ہوندی جلدی ٹھنڈی ہوندی، تپ دے انگارے تے شبیر پتر نو لیٹا ہے، علی اصغر کروٹ بدلی،
اے سامنے فوجی اشکیا ہے، اے علی اصغر ہے، اے شبیر کھلوتے مظلوم دے پتر کروٹ بدلی 6 مہینے دا بچہ اے کونیاں علی اصغر ریت رکھیاں نے این سہارا دیتا ہے اے تیرے جڑا 9 لکھاں نو زخمی کر گیا میں علی اصغر دا حملہ پڑھن لگا مانگو میرا پتر اچھا بول کر دے ایوہ المسلمون انا الاتشان من ثلاثت ایام او لوگاں میں 3 دن دا تساں جیڑا بندہ ماتمی بن کے آیا ہے اج پردے دار زیادہ نے اج منتا زیادہ نے پہلا وین علی دی 9 دا آیا فرمایا وے ماں صدقے ایک باری پھر بول میں ویکھا میرا بولیاں کی میں بول آفرین مرحبا آفرین مرحبا آفرین مرحبا میں صدقے فرمایا میرا بولیاں نہ بول رہا او ماں قربان ہو جائے بادشاہ ایک باری آنکھوں پھر منگے میں ماں سنا میرا بولیاں کی میں بول رہا اے تیر آئی جڑا علی اصغر دی زبان چو نکل گیا سورمیاں دے ہتھ کم گئے قسم خدا پاک دی بھگدڑ مچ گئی کہ دوجہ دا منڈا ہلاک کر دن بے غیرتی پہ کر دیو بچے نال جنگ کرنی فوج باغی ہوئی ہے تو پسرے ساتھ نسے اس خیمے چاہے جیتے حرملہ اس شراب پی کے سون گیا ان گل لمبی پی ہوں دیئے جناب عباس دی شہادت دے بعد ایک کتے دے پتر سون گئے جنگ مک گئی ستے نو جا کے پسرے سادھو سا کیا اٹھا میں جتی ہر چلے ہوں کی ہویا ہی پھر کوئی حملہ ہو سکیا نہیں ہو نکب بچہ لے آیا اکتا کلام الحسین انہوں چپ کرانی تے میں جتی ہر گئی ہوں فوج تے میری باغی پی ہوں اس پھر کتے دے پتروں تیر چاہیا جیڑا میدان جنگ اچ گھوڑیاں نو ماریا جاندہ اس گوڑی لائیے سکھے مار ادھا تیر ڈھٹا ہے ادھے منڈے تے ہاتھ رکھ کے پسرے سادہ دے کی بڑی بڑا تیر انداز ہے اس سے کیا کتیا گلہ کرنیاں سوکھیاں نے او کالی کنات نال یا مائے یا بہنے میں تیر نو چھک دینا تے رو کیا دی حیاء کر ادا گل بھی ویک اپنا تیر بھی ویک منگدہ تے پانے ہیں اللہ ماں تھکنا نہیں یار سائیکلوں تے میں ایک مین کرا امام حسین علیہ السلام اے پتر نو چاہے شکرانے دے طور تے منہ چمڑ لگے ایتھے منہ اندھے تو اس کتے نے تیر مار یعنی او مظلوم مولا فرمان دے نے میں بڑا دکھ ہوئی اس میں پتر دا منہ نہیں چمڑ دیتا ایتھے کی تو تیر مار دیتا ایتھو تیر پھر حسین دے بازو چپا رہا ہے اگر نسیم عباس رضی صاحب پڑھ دیانا اگر حسین دی بانگے نہ ہوں دی جتھے تیر جانا ہی بچے بھی نہ اللہ مان اللہ مان اللہ مان بھائی اللہ مان شبیر اپنی بانگ کٹی ہے علی اصغر دے گالے چتی میرا اہل سنت بھائی خدا واسطے نہ تو رومی یار نہ تو ماتم کری کل تو اپنے گھر جائے تیری بیٹی تیری نوں دی جوڑی کوئی چھوٹا بچہ ہوئے سیدوں کے میں تیری منت کر رہے ہوں نوکی دے بٹن کھول نہیں دا گل ویکھنا ہے 6 مہینے دے بچے دا گل کتنا ہوں گا 3 پھلا تیر زبہا من العزن الى العزن ایتھوں پار نکلے اے 2 حصے تھوڑے یہ جڑے ہیں باقی علی اصغر زیبہ ہو چکا ہے شبیر پتر نو اینج رکھے کھبا ہاتھ پتر تے رکھے تیر دی کانی چھت پایا میں کڑھاں تے ہولے ہولے کبازے ذرا آرام نال ذرا آہستہ فرمایا کون ہے فرمایا میں دی دادیاں حسین دادیاں نو پوترے بڑے پیارے ہوندے نہیں حسین ذرا آرام نال آفرین مرحبا آفرین مرحبا مظلوم کربلا انہا للہ پڑھ کے کانی نو چھک دیتی ہے تیر نکلے فرمان دے جلے میں تیر کڑے ہیں تے علی اصغر آخری ہچکی آئیے موت
فرماندے نے میں منہ موڑ لیا میں پتر دی تصویر نکل دی نہ ویکھاں دے نکے نکے ہر چالے پتر دی داڑھی تلے رکھ کے پیو دی داڑھی تلے تے پولا جا مسکرا کے دے بابا ناراض نہ ہوئے میری گردن چھوٹی ہے تہاڈا بازو زخمی اماں نو جا کے دسیو اماں میں کوشش بڑی کیتی ہے لکھنؤ دا ایک عالم دین ہے علامہ مبین لکھنوی شہر اہل سنت عالم ہے وہ لکھ دینے حرمل ایسا بے غیرت ہے اس ایسے معصوم نو تیر مارے جن اے بھی نہیں پتا تیر کھا کے روی دے یا مسکراوی دے اصغر جگر کو تھام کے روتی ہے فوج شام تم تیر مار کے تیر کھا کے آئے ہو یا تیر مار کر تصویر وہ نکل گئی 7 دفعہ شبیر پتر نو لے کے خیمیال 7 دفعہ اے جڑے اعمال عاشورا نے ٹر دیاں سوچ دیاں جی اس حالت ہی چلے گیا ماں مر جائے گی بہن مر جائے گی اتھے رکھ جاں پھر آ دیاں جی نہ لے گیا تے ماں ناراض ہوئے گی اخیر ہمت کر کے شبیر خیمے دی اوٹی چاک لیا ہتھا تے پترے جنازہ اتے بائے اصغر دی ماں میرے پیو دی امیر نو غریب دا سلام تڑپ کے باہر آئیے نوکرانیاں نو میں نو سلام فرمایا شکریہ ادا کرنے بادشاہ نوکرانیاں دا فرمایا نہیں رباب تم گودی آلہ دیتا ہے میرا 72 والا وعدہ پورا ہو گیا تو نہ دین دی میرے دینی جبر نائی میں سرخرو ہو گیا تے فرمایا جے شکریہ ادا کرنا ہے تو پہلے بہن دا کرو نا جدی صبح دی نسل بچ کی میرے تے جے ایک ہے نا فرمایا نہیں تیرا وکھرا شکریہ ایتھے کھلو میں حسین تیرا شکریہ ادا کرنا کربلا دی حاجرہ طلب گی نا بادشاہ توڑا احسان ہے میرا قبول ہو گیا تے شکریہ میرا بن دے ہر ماں دا ٹر کے گئے میرا تے چاہ کے لے گئے ہو نا تسی نہ لے جاندے تے میں شہیدی ماں کی میں بننا ہے فرمایا رباب اوکھا ہو کے آیا کوئی نہیں رہ گیا آخری امتحان دا پرچہ ہے حصے دار بن جا فرمایا بادشاہ میں سمجھی نہیں فرمایا 2 کام میں کلا میری مدد کر فرمایا بادشاہ کیڑا کیڑا کام ہے فرمایا ایک کے پتر دا جنازہ چانا ایک کے پتر دی قبر بنانا ماں پیو واسطے دووے اوکھے نے جنازہ چان بھی ماں پیو واسطے اوکھے قبر بنانی بھی اوکھی تے ایک توں کرتے کہ میں کرا قدمہ تے ہاتھ لا کے دی سوکھا آپ کرنا جے اوکھا میرے سے میں پاؤں فرمایا دووے ہی اوکھے نے فرمایا پھر میری منت صبح دے جاندے ہو شہید چاندے ہو مار دے جے جاندے ہمیں آمدے ہمیں لاشاں چاندے ہو تھکے ہو تے تسی بیٹھ جو نالے سائی کڑ لو نالے پتر دا جنازہ چالو قبر میں بنا دے نہیں بادشاہ میں بنا نہیں ہے قبر شیعہ سنیاں اور باب ٹر پئی من قرآن دی قسم کربلا دی حاجرہ ٹریے میں پتر دی قبر بناؤں لیٹن دی روشنی دس دیئے کسے ماں دے پتر دا جنازہ آونا ٹر پئی ربا میں اصغر دی قبر بناواں 5ویں قدم تے گئیے صابران دا سلطان تڑپ کیا دے رباب منت لا میری غربت چھپا قبر نہ بناویں آونا لیاں نسلاں کے آکھن گیاں ایڈا غریب آئی حسین ماما کولوں پتران دیاں قبران آفری قرلالو یار قرلالو زندگی دا کوئی پتہ نہیں رباب قبر نہ بنا منت لا ایسا لا تو جنازہ چاہ میں پتر دی قبر بناؤں میں حکم پیا دینا تو قبر نہیں بنانی تاریخ کسی نو معاف نہیں کر دی اندے آکھنے حسین ماما کونوں قبرہ بنوائیں آ تو جنازہ چاہ بسم اللہ بادشاہ جی میں دین نبدے دے میرے پتر دا جنازہ شبیر انج دیتے سنی بھائی کسرت نالو زیادہ حصہ جی مستوران دے منتا من کے آئیاں میں جھولی چاہ کے دعا پیا منگنا باب الہوائے شہزادے دا صدقہ آمدے سال تائی جڑیاں سکدیاں نے پتروں جڑے لے آئیاں نے انہاں دے جوانی چڑھن انہاں دے سیرے پاون علی اصغر دا صدقہ بڑی جھولی پھیلانا میں دعوت دینا اسے دی مانوں دھینا لے کے آ پتر دا جنازہ تیار
شالا کوئی خالی جھولی نہ جائے میرے سنی بھائی کدی گھرانچ ویکھی جدے سیک میں پہلے پہلے پتر ہوندے حفاظتی ٹیکے لگن آئے پہلے تو ماں دی اسی کو نہیں لوانا خاندان دے بندے سمجھان دے ضروری ہے آدھی سچی پوچھو انہوں ٹیکہ لگنا ہے میں مر جانا میرے کل برداشت نہیں ہوتا کوئی خالہ لے گئی کوئی ماسی لے گئی 15-20 منٹ دے بعد بچے نو حفاظتی ٹیکہ لگے واپس آیا تو سی ویکھیا اسی ماں ویڑے پہ پھر دی دروازے چو بچہ آیا داخل ہویا خالہ دے ہتھاں تے بھاج پئیے کے بنیا انہاں کیا تو تے انجے ڈر دی رہی ہیں تے ستا رہے ان تے پتہ بھی نہیں لگا چمکیا دیئے بسم اللہ میرا جوانی چڑھدا بہادر میرا سنی بھائی کدی تو اندازہ لایا ہوئے 15-20 منٹ دے بعد جدن مچھڑیا پتر ماں کو لاندہ ہے ماما این چاندیاں این چاہ کے وے دیاں نے تو مسلمانے میں سیدہ شبیرہ دے جنازہ لائے شبیر این دیتا ہے رباب این چاہیا ہے ایتھے آیا ہے اسگر دی گردن این آ پئی ہے اصل کھبا ہاتھ اللہ را کیا دیئے معاف کریں آفرین آفرین مرحبا آفرین مرحبا میں نے نائی پتا مسلمان ایڈا ڈاڈا پانی پہ بیندے کھبا پتر دی گردن تھلے سجے ہاتھے اسگر شبیر قبر بڑھاون لگ پہ ماں پتر دا کدی گردن وے دی آئی کدی وے دی آئی شبیر وے کیا دینے رباب تم ماں ہے اسگر دی تے ذرا پتر کو رو جھل جھل کے نہیں ماں دے دیاں پتران دے اتے زخمہ کو وال وال کے رو رو کے پیا دیئے تسی بانیوں آپ شریعت دے نہیں جرات جو میں سمجھاواں نہیں پیو دفنیں دے اور نہیں پیو دفنیں دے آئیو پترا کو آفرین آفرین میں صدقے آخری حصے دا اکرین کریے ماں پتر رل کے دفنایا میرا سنی بھائی لاش بہت کرے قبر کربلائی شبیر ایک بنائی کیوں کیا علی اکبر پیارا نائی کیا علی قاسم پیارا نائی شبیر صرف اسگر کیوں دفنایا جان دیان چکری آلیا مسلمان بڑا بے غیرت نہ ساڑیاں لاشاں تے گھوڑے بھجانے اے گلشن رباب دی نازک علی مت پامالی تو بچ دی ہوئے کیا حسین دی مرضی پوری ہو گئی شارہ محرم انہا کتے دیاں بچیاں سارتنا تو جدا کیتے سران دی گنتی ہوئی ہے پسرے سادہ دے مارے 72 نے لب دے 71 نے ایک سار کوئی نہیں او بچہ کتھے جس میری 9 لکھنو روایا ایک سپاہی آتا ہے کل دیگر ویلے خیمہ دی اوٹی شبیر کوئی شے پہ دفناندہ بھج دے آئے چکریہ لے آکے وے کیا گھوڑے بھج گیان خیمہ جل چکیان ریت لے لیا کنج قبران دا نشان نہیں ہوندہ اے حرام زادہ دے میں جا کے یزید 72 دا حساب دینے کون ہے جڑا اسکر متلاش کرے میں بڑے انعام دیا حرملہ دا انعام میرے میں کسی نے حصے دار نہیں بڑھن دینا دے میں 40 گھوڑا سوار تیار ہو گئے مکئی میری مجلس گھوڑے دی گردن لگ گئی آدھے 4 گز دینے دے ہتھا چلے لو ٹر دے بھی آؤ ریت اچ مار دے بھی آؤ او چکریہ لیارنے سے ریت اچ نہیں ماں دے چگر اچ پہلا شملی بھائی کدی میں روایت نہ پڑھدا آج 7 محرم دی رات باب الہوائے دا جھولا ماں ٹبے دنال چادر لکھی ہے دعا پہ منگ دیئے میرا اللہ میرا نکا جیا پترے ادھو نیزے ریت اچ پھلاندے نیزے ٹر دے آرے نے گھوڑے ایک بے غیرت دا نیزہ بھاری ہویا حق بندائی گھوڑے تلاندہ انہاں دا ہاتھ رکھن والا کوئی نہیں ہتھا نہ ریت ٹاندا علی اصغر برآمد کر لیندہ تو مسلمانے میرے تے یقین کری کتے دا بچہ تھلے نہیں لتھا نیزے نو اور زور دیتا گلشن رباب دی نازک علی نو کے سنان تے آئیے ماں پتر نوے کے پیا دیئے پیا تارا فجا ہردہ چڑسی اصغر پہ مرغ بلے سن بولی او معمول مطابق ایک باری شہزادے دا جھولا ہے چلے ہو
آرام نال میرا دل ہے میں ماں دی لوری پڑھا تے میری منت ہے جب تک میں لوری پڑھ رہا پردے دار اگر تواڈیاں جھولیاں کوئی 4 5 6 سال دا پتر ہے کوئی 6 مہینے 8 مہینے دا پتر ہے تو 4 منٹ واسطے اس نے مٹی تے لٹا میں دعا کراں گا تیرا جوانی چڑھ پوسی ہو سکتا ہے تیرے پاسے نال اصغر دی ماں آئی ہوئے وہ آکھے گی سونا تے میرا بھی بڑائی میرا تے لوریاں آلہ ہی مارا گیا آ گیا شہزادے دا جھولا جڑی ماں لوری دیتی ہے آ جاوے لال اصغر آ جاوے لال اصغر جھولا تیرا جھولاواں کیوں ماں تو رس گیا ہے آ جا میں واری جاواں آ جاوے لال اصغر آ جا آ میڈا نازنین ڈاڈی گرم زمین اصغر مہارا موڑے سنگت نمادی چھوڑے اصغر مہارا موڑے سنگت نمادی چھوڑے تیرے جلال مرا کے سکھی سو دیا نہیں ماوا آ جاوے لالے جیویں کاری چندل ہے وہ پڑھ بسم اللہ جیویں کاری چندل ہے وہ پڑھ بسم اللہ تے وچوں رحل دے پاک قرآن انج پتر ربا بدھی جھولی چوں چایا صابرہ دے سلطان ادب شاعت سے پتر دا ہے وہ منہ چمیا وال چمی سے خوشک زبان وہ وقت جا میدان دو ٹر پہ گھٹ پانی منگان دکھا جڑا لہ گئی پیو دیا تلیا تے یکھے بردہ کم سنویر کدی ریت گرم تے ڈہندا ہے پتر اپنا میں تو کھس لیا اور مل دے بزنی ربا بھی تو کفا بیگانی ہے تے ذرا پتر کرو جھل جھل کے احسان کی تئی نہ ہو باہر آئی کھڑی رہی دروازہ مل سید میں قبر بڑھدا دفن